زمین دے نام حاجی محمد امین رحمت اللہ تعالی علیہ سرزمین دے داد حضرت سیدنا سلطان الاولیاء والانبیاء دا حضور علیہ السلام دا گلستان گل حضرت سیدنا علی نواز ترمذی دا پیر بابا رحمت اللہ تعالی علیہ سرزمین دے داد آگ سیدو دلوی غوث کے کم دے سرزمین دے داد شیخ جنید پشاوری سرزمین دے داد حافظ محمد سے عمر زوی سرزمین دے داد حاجی محمد رحمت اللہ علیہ سرزمین دے خوش قسمتی دادا چداد مجاہد اعظم حضرت فضل واحد بابا جی دتو رنزور سرزمین دے واللہ العظیم انگریز چداد ملک نبتے دے انگریز دادا میں تشدد فلسفے نہ دے اخکلے انگریز احتجاج نہ دے اخکلے انگریز ریفرینڈم نہ دے اخکلے انگریز جو اخکلے دے نو انگریز پخپل باندے دے اقرار کرے دے کہ مونگا دے وطن نہ جو اخکلیو نو مونگا حضرت فضل واحد بابا جی تو رنزور حاجی محمد امین سے تروار اخکلیو